تے فرمائش دے چار سخن خوشی دا مقام اللہ دی ذات ہر انسان کو اللہ تعالیٰ صحبت عطا فرمائے تاکہ اصل جنوں اللہ نے کروں کٹے ہے نا ان کیوں اپنے گفتگو کرو کنجر مغل کی محفل پاک مقیدہ محفل ہے خوشی کا مقام ہے جسے اپنی چھوئی بولی خاندانی بندے نسلی بندے اصلی بندے میرا ایمان ہے پاوے بچے ہوں پاوے جوان ہوں پاوے موٹے ہوں انہوں دا انداز ہی ہو رہی ہے ویکھو کرسی تے بیٹھے تہاڈیاں ایجاں دے بندے بیٹھے یہ پاک کلام ہے یہ لسنسی جوان دا کلام ہے میاں محمد صاحب لسنسی جوان ہے اور شریعت ہے پابند اور یا اللہ ککھنے بنے ساڈے میاں محمد مشتاق کھڑی شریف گجر بڑھ میں قربان جاواں میں صدقے جاواں کھڑی دے شہنشاہ حکم مانگتے نہیں حکم گدا کرتے نہیں وہ تے دمڑی لے کے کروڑا دینا رہے انہوں نے آج بھی کوئی صحیح یقین دے نال غلے پاک دے وچ ایک دمڑی سٹے انہوں کروڑا نہ اللہ دے تے مرنا گل کرے لیکن وہ اپنی نیت ٹھیک ہوئے اپنا اندر درست ہوئے اور فرمائش دے چاند بین صحیح سلطان العارفین پاک دے میرے کے گران ہے فرمائش کی تھی کہ سائیں جی لاسٹ دے چاند سخن سلطان باؤ صاحب دے پیش کرے آجے اور جناب سلطان باؤ صاحب دے بیت دی بعد میرے سجی سائڈ سے بھائی جان بیٹھے ہیں آج زید صاحب آپ چیچیاں رڑیاں انہوں نے فرمائش دا آخری بین پڑھ کے دعا ہوئے گی کدے آستے جنہ نوجوانہ دی شادی ہے اللہ تعالیٰ سرکار مدینہ پاک دے صدقے مولا علی دے صدقے انہوں نے شادی کو قائم دائم رکھی یہ محفل صوفیانہ محفل ہے نہیں آتی آئی جو سمجھ سلطان صاحب لکھتے رہے ہاشم شریعت دے دروازے سلطان العارفین چند بادشاہ افغان شیر شریعت دے دروازے اونچے تیرا فقر دا مورے زبان دے نال در دریاں دے بارے گلاں کرن والے تے سلطان العارفین فرماندے نے
وڈے پھڑ مارنا اے درد مندہ دے کھوری واقعی تسی سننا جوانو کہ کچھ سنانا نہ ہوئے آپ فرمانے نے جانوے جنا کرے رشنائی تے تیرا ذکر کریں دے تارے جس نے امام زین العابدین سید سجاد علیہ السلام اچھے جوان کہہ دی کتھا در رہنا رہا ہے تیوارا جی دھوڑے بڑی امام زین العابدین فرمایا ابراہیم سوکھے ویلے یار ہو دے اوکھے ویلے یار بھی نہیں پچھان دے اے ابراہیم تو دے میرا کلاس پہلو ہے میں مسافر میں امام زین العابدین حسین دا پتر رچھ سلطان روح پڑھ کی جنگ میں بادشاہ فرمانے